جناب نظارے نے ویک سکتے ہو پنڈاں دے. ٹھیک ہے طبیعت سیٹ ہے. جا رہے ہو ڈیوٹی تے؟ ڈیوٹی تے جاندے پے ہو؟ ڈیوٹی تے پہ جاندے ہو؟ واہ ویک سکتے ہو جناب ایڑ لے کے جا رہے ہیں بھائی ماشاءاللہ. چیک کر واہ کیا نظارہ ہے. واہ اور تسی کتنے چلے ہو؟ پٹھے وڈن کتوں؟ صحیح ہے دمی نال جا رہے ہیں. تو ہی پٹھیان لے؟ تو ہی پٹھیان لے؟ ٹھیک ہے. صبح صبح جناب ہر بندہ اپنے کام دندی جا رہا ہے. ٹھیک ہے. السلام علیکم ویور کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے. میں محمد نواز وینیواز تسی ویندے پے ہو یوٹیوب چینل نواز ولاگ 501. میں جناب موجود ہوں اپنے چارے دے وچ ویکھ سکدے ہو جناب پٹھے وڈن واسطے آیا. جوار دے پٹھے نے تے جناب وڑ لینے تے لاد لینے ریڑے دے اوتے ویکھ سکدے ہو تسی. ٹھیک ہے. تے ہن جا رہے ہیں گھر. اج جانوراں نوں پینے اور مکمل اج دی روٹین تواڈے نال شیئر کرے ساں. چینل تے نویں ہو چینل نوں سبسکرائب کر لو, ویڈیو نوں لائک کر دیو, سجنا ویلیاں دے وچ اگے ضرور شیئر کر دیو. ٹھیک ہے. ویکھ سکدے ہو جناب اج جوار دے پٹھے نے ماشاءاللہ سٹا کھڈیا ہویا جوار نے چیک کر سکدے ہو. تے اتھوں آپ پٹھے وڈے نے ریڑے تے جناب لد لینے. ٹھیک ہے. تے چلدے پے گھر. مکمل اج دی روٹین تواڈے نال شیئر کرنی. ہاں جی ویور جانوراں نوں پٹھے جناب پا رہے نے ویکھ سکدے ہو تسی ماشاءاللہ کھا رہے نے جانور. چیک کر سکدے ہو. کچھ ٹائم ہوں جناب آپ فارغ ہیں پھر. ہاں جی جناب اسی آئے ہیں جناب باہر آرام شہر میں پٹھے ٹکاون واسطے کیونکہ بجلی ہے کوئی نہ. انہیں آخیا مینوفیکچر سے پٹھے کترا دے. میں چلو تین کترا دینے. ویکھ سکدے ہو پٹھے جناب جٹ کتریندا پیا چیک کرو. انہیں جناب پیش کر دیتی ہے گرم گرم چائے. نال چاہ پی رہے ہیں تو نال انہوں نے جناب پٹھے ٹریکٹر سے گزرا رہے ہیں. تیرے نال آنے مینوں جناب بکریاں چاہ کے تے سٹ کے دیون لگا وچ پرانیاں دے. ٹھیک ہے.
جناب آپ دا ہونا نکی بچی رہے گی جناب ہاں نکی بچی یہ نوٹ بگاؤنا ہے پاسو پاسو ہاں جی جناب تو بزرگ نو جناب اساں پٹھے پوا چھڈن ماشاءاللہ جانور تانوں بزرگ دے دکھا دینے آئی اور جناب فارم دے وچ مار دے وچ کھڑن جانور چیک کر سکدے ہو تسی ٹھیک ہے ہاں بکریاں جناب کھڑیاں ہاں ہاں جی ویور تے اس ولاگ دا ایتھے ہی اینڈ پہ کرنا ہے ملنے نئے ولاگ دے وچ اللہ اللہ حافظ کر اللہ اللہ حافظ